دیواں چن دے نال تشبیہ کیویں تیری سونیا مثال کوئی نہیں قسماں ہیں تیریاں قرآن اندر تیرے وانگ ٹردا سونی چال کوئی نہیں 1,00,000 تے کئی ہزار وچوں تیری آل جئی سہنی آل کوئی نہیں تیری آل جئی سہنی آل کوئی نہیں اللہ پاک دی قسمیں قدوسی جگ وچ سونا محمد ورگا لال کوئی نہیں کدی اٹھدی سی کدی بہندی سی کدی اٹھدی سی کدی بہندی سی او ڈگدی ڈھیندی رہندی سی ان کوئی نہ کول بٹھاندا سی ان کوئی نہ نال رلاندا سی ان دے کیویں لنگدی دہاڑی سی جنی ڈاچی سب تو ماڑی سی بلند آواز سبحان اللہ کدی اٹھدی سی کدی بہندی سی او ڈگدی ڈھیندی رہندی سی ان کوئی نہ کول بٹھاندا سی ان کوئی نہ نال رلاندا سی ان دے کیویں لنگدی دہاڑی سی جنی ڈاچی سب تو ماڑی سی او ڈاچی دی جڑی مائی سی ان دا نام حلیمہ دائی سی آخر وچ مکے آئی سی پیچھے آکے بڑا پچھتائی سی ہر بووا اس کھڑکایا سی ہر بووا اس کھڑکایا سی انہوں خیر کسے نہ پایا سی ہر دردی بنی سوالی سی انہی جھولی پھر بھی خالی سی جدو ساریوں پاسیوں رہ گئیے جدو ساریوں پاسیوں رہ گئیے سرکار دے بووے بہ گئیے جدو ساریوں پاسیوں رہ گئیے سرکار دے بووے بہ گئیے آخر او بووا ملے آئے جدو رحمت جھولا جلے آئے سرکار دا بووا کھلے آئے ایک لونڈی باہر آئیے دائیول جاتی پائیے انہوں باہوں نب اٹھایا ہے انہوں کہنی آ تینو نال لجاواں میں ایک نوری مکھ وکھاواں میں سڑے ویڑے او چن چڑے آئے بلند آوازنا سبحان اللہ دی گونج سڑے ویڑے او چن چڑے آئے سڑے ویڑے او چن چڑے آئے جنہ چنوی کلمہ پڑے آئے سڑے ویڑے او چن چڑے آئے جنہ چنوی کلمہ پڑے آئے اج آگیا وقت حلیمہ دا ملیا لجپال یتیمہ دا نانے لوری خوب سنان دیئے نانے صدقے واری جان دیئے نانے صدقے واری جان دیئے بنو ساتیاں جو دائیاں نے چل کول حلیمہ آئیاں نے پچھن تو بار آندی کیوں نہیں سانو شکل وکھاندی کیوں نہیں بنو ساتیاں جو دائیاں نے چل کول حلیمہ آئیاں نے پچھن تو بار آندی کیوں نہیں سانو شکل وکھاندی کیوں نہیں کہ تو کھاندی یہ کہ تو پیندی یہ بولی حلیمہ دائیاں نو خریت پچھنی آئیاں نو ہاں نہ کچھ کھاندی یا نہ پیندی یا بس ویڑے وچ گم لیندی یا نہ کھاندی یا نہ پیندی یا بس ویڑے وچ گم لیندی یا جدو من پکھ لگ جاندی یہ سرکار دا منہ چوم لیندی یا ماشاءاللہ اب میں خطاب کے لیے دعوت سکن دیتا ہوں تشریف لاتے ہیں شیر ربانی حق و صداقت کی نشانی جانشین یزدانی تشریف لاتے ہیں جناب حضرت مولانا قاری محمد حنیف صاحب ربانی السلام علیکم الحمدللہ لم يتخذ ولدا ولم يكن له شريك في الملك ولم يكن له ولي من
من الذل وكبره تكبيرا اللهم صل على محمد وعلى آل محمد كما تحب وترضى رب أعوذ بك من همزات الشياطين وأعوذ بك رب أن يحضرون أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم ويؤثرون على أنفسهم ولو كان بهم خصاصة ومن يوق شح نفسه فأولئك هم المفلحون واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء امام الحرمین سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تھی۔ صاحبوں اور عزیز ساتھیوں، جس ذوق اور جس محبت دے نال تسی حضرات اللہ دے اس گھر اندر تشریف فرما ہو اور قرآن و سنت دی اس محفل نو سجان والے خوش نصیب جن نوجوان بزرگاں ساتھیاں اس محفل نو سجایا، اس بزم دا اہتمام و انتظام کیتا، اللہ دے حضور درد دل نہ یہ دعا فرمانا اللہ انہاں دی اس کاوش کوشش اور محنت نو شرف قبولیت دے نال ہم کنار فرمائے اور ساڈے ساریاں دی نجات دا ذریعہ اور سبب بنائے۔ رب کائنات نے تمام مخلوقات چوں افضل ترین
اعلیٰ ترین اور بہترین جناب انسان نو بنایا. بیبیاں کے میری اپیل ہے کہ خدا را اللہ دے گھر دا احترام کرو، خاموشی اختیار کرو. بیبیاں کے اپیل ہے خدا را خاموش ہو جاؤ. ایک دوجے نو چپ کراندے ہی رولا پا چھڑ. تہاڈی مہربانی ہے، اللہ دے گھر دا کوئی خیال رکھو. انہاں کرما والیاں بابا جی آدم نو جنت نہیں سی رہن دیتا. تہاڈی مہربانی ہے، خدا دا خوف کرو، اللہ دے گھر دا احترام کرو، خیال کرو، خاموشی اختیار کرو. اگر بچے نے تو انہاں بچیاں نو گھر بھیج دیو. تمام مخلوقات چوں انسان نو اللہ نے افضلیت عطا فرمائی. اور ساڈا ایمان اور عقیدہ کہ جس طرح تمام مخلوقات چوں انسان نو افضل اور اعلیٰ بنایا، اسی طرح سارے انساناں چوں اللہ نے اپنے نبیاں دی جماعت نو افضل بنایا. پھر سارے نبیاں چوں آمنہ دلال جناب محمد علیہ السلام آپ دی ذات پاک نو افضل اور اشرف بنایا. اور اسی کتنے خوش نصیب ہاں کہ اللہ نے سانو جو بھی اعزاز عطا فرمایا او افضل تے اعلیٰ عطا فرمایا. انج کہہ لو کہ سانو نبی عطا کیتا ہے تے سارے نبیاں چو اعلیٰ. سانو امت بنایا تے ساریاں امتاں وچوں اعلیٰ. سانو اللہ نے اپنے محبوب دے ذریعے کتاب عطا فرمائی تے قرآن ساریاں کتاباں چو اعلیٰ. اللہ نے سانو جمعہ دا دن عطا فرمایا تے سارے دناں چو اعلیٰ. سانو لیلۃ القدر عطا فرمائی تے ساریاں راتاں چو اعلیٰ. سانو رمضان عطا فرمایا تے سارے مہینیاں چو اعلیٰ. یعنی رب العالمین نے ساڈے تے ایک خاص کرم تے فضل فرمایا کہ سانو ہر لحاظ نال افضل بنایا، اعلیٰ بنایا، بہتر بنایا، برتر بنایا. تو رب العالمین نے تربیت واسطے انبیاء علیہ السلام تشریف لے آندے رہے. اپنے اپنے دور دے اندر اپنے منن والیاں دی تربیت کردے رہے، حق دی راہ دستے رہے، پیغام توحید و سنت تو آشنا کردے رہے. اور سب نالو آخر حضور علیہ السلام دنیا تے تشریف لے آئے. آپ امت دے استاد بھی بن کے آئے اور امت دے روحانی باپ بھی بن کے آئے نے. اور تو انو پتہ ہے ہر ماں باپ دی ایک کوشش تے خواہش ہوندی ہے اسی اپنے بیٹے دی ایسی تربیت کریے او معاشرے دا بہترین شریف شہری بن جائے. کیوں کہ جویں اولاد دی عزت ودی ہے ماپیاں دی عزت بھی ودی جاندی ہے. اولاد دی عزت ودی ہے، بیٹے دی عزت ودی ہے، ماں باپ دی عزت بھی ودی جاندی ہے. جویں استاد دے سامنے شاگرد دی عزت ودی ہے نال نال استاد دی عزت وچ اضافہ ہوندا جاندا. یار پیغمبر علیہ السلام امت دے روحانی باپ بھی نے، امت دے استاد بھی نے. آپ نے زندگی گزارن دا ول دسیا، طریقہ سمجھایا، سلیقہ سمجھایا. آؤ ذرا پیارے پیغمبر علیہ السلام آپ نے جو امت دی تربیت فرمائی ہے اس تربیت جو ایک حصہ میں آج تواڈی خدمت دی اندر پیش کرنا چاہنا کہ محبوب نے کیسی اعلیٰ تربیت فرمائی.
اللہ ذوالجلال فرماندے نے وَيُؤْثِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ. ماشاءاللہ اتنا عظیم الشان اجتماع ہے تے تسی انج نہ پریشان بیٹھے ہو جی میں دم کران آئے ہو تے تہاڈی واری نہیں آن ڈئی. انج نہ بویا کرو اللہ دے کار چ بے شک گوڈے چھوٹے پھڑ کے بوو. ویسے بھی مینوں تے اللہ دے فضل نال کوئی اعتراض نہیں گوڈے پھڑ کے بوو بلکہ پھڑ کے بہنا چاہیے. حالات چنگے نہیں اپنی شاید آپ دھیان رکھنا چاہیے. گوڈے چھوڑے پھڑ کے رکھو تاکہ کوئی مسئلہ نہ پیدا ہو جائے. جتی تے چلو چکی جائے تو لب جاندی ہے گوڈیاں دا ذرا مسئلہ بھی بن سکتا ہے. اس واسطے توجہ میرے ور رکھو تے میں انشاءاللہ کوشش کراں گا بڑے اختصار نال چند باتاں تہاڈی خدمت دے اندر پیش کراں. لیکن جنی دیر تک بیٹھو ذرا ذوق نال پیار نال محبت نہ بیٹھو. اللہ ساڈا ساریاں دا آنا بیٹھنا اپنے دربار اندر قبول فرما لے. توجہ کرے آجے ذرا. اللہ ذوالجلال فرماندے نے وَيُؤْثِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ. واہ قرآن میں تیری عظمت تو صدقے جاواں تے لکھ وار قربان جاواں. فرمایا وَيُؤْثِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ وَلَوْ كَانَ بِهِمْ خَصَاصَةٌ وَمَن يُوقَ شُحَّ نَفْسِهِ فَأُولَٰئِكَ هُمُ الْمُفْلِحُونَ. اور لوگو ایمان دا تقاضا ایوے ایک مومن دے اندر اے خوبیاں ہونیاں چاہی دیا نے. ایک مومن دے اندر اے صفتاں ہونیاں چاہی دیا نے. اور مومن دی ویسے بھی شان ایوے مومن آکڑ خواہ نہیں ہویا کردہ. مومن متکبر نہیں ہویا کردہ. مومن ظالم نہیں ہویا کردہ. مومن جابر نہیں ہویا کردہ. بلکہ مومن بندہ جیڑا اونا دیاں صفتاں اللہ نے قرآن دے ایک مقام تے نقل فرمائیاں نے. جڑے اللہ دے پیارے رب دے برگزیدہ بندے نے قرآن دے اونا دا تذکرہ فرمایا. فرمایا وَعِبَادُ الرَّحْمَنِ وَعِبَادُ الرَّحْمَنِ الَّذِينَ يَمْشُونَ عَلَى الْأَرْضِ هَوْنًا وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا. اللہ والے دیاں صفتاں کی نے یمشونا. دعا کرو اللہ سانو سارے آنو اپنا بندہ بنا لوے اپنا پیارا بنا لوے. یمشونا علی الارض ہونا. اللہ والے زمین تے آکڑیا نہیں کر دے. فخر تے تکبر نال نہیں چلیا کر دے. سینہ تان کے نہیں چل دے. گردن اکڑا کے نہیں چل دے. یمشونا علی الارض ہونا. آجزی نال چل دینے. ان کے ساری نال چل دینے. اللہ دا ڈر دل وچ رکھ کے چل دینے. گردن چکا کے چل دینے. یمشونا. کیوں؟ وہ تکبر تے میرے رب نو وارا ہی نہیں کھاندا. تکبر رب دی چادر ہے. اور میرے آقا علیہ السلام نے فرمایا جیڑا رب دی چادر نو ہاتھ پان دی کوشش کرے گا اللہ انو جہنم دا بالن بنا دیں گے. آکڑ تے تکبر سانو پھبدا ہی نہیں. کیوں نہیں پھبدا؟ اور ذرا اپنی اوقات تے ویکھیے اپنی حیثیت تے ویکھیے اسی ہے کیاں بنے کی پھرنے ہاں. اللہ ذوالجلال نے قرآن دے ایک دوسرے مقام تے نا سانو ساڈی اوقات یاد دلائی ہے. اور ساڈی اوقات کی ہے اللہ فرماندے نے حل
اتا علی الانسان حین من الدہر لم یکن شیئا مذکورا۔ اور بندے آپ ویکھتے سہی تو کچھ بھی نہیں سے، اساں تینوں بنایا اور میں تے کہا کرنا وا سرحالی دے باسیوں، اردا گرد آن والے ہو، کتاب و سنت دیو پروانے ہو، میں تے کہا کرنا وا لوگ لکڑی دے بت بنا لیندے نے، لوگ مٹی دے بت بنا لیندے نے، لوگ پتل دے بت بنا لیندے نے، لوگ پلاسٹک دے بت بنا لیندے نے۔ مینو اللہ ذوالجلال دی قسم پانی دی پلیٹ تو، پانی دے ایک قطرے تو ایڈا وڈا وجود بنا سکدا ہے تے کلا اللہ ہی بنا سکدا ہے۔ یہ تے کلے میرے اللہ دا کام ہے۔ اللہ ذوالجلال نو آکڑ پسند نہیں، تکبر پسند، اور آکڑ کا دی مولانا بڑی پیاری یہ گل کیتی ہے، آندے نے بڑے بڑے متکبر ظالم تے شوخ مزاجاں والے، بڑے بڑے متکبر ظالم شوخ مزاجاں والے، اسرائیل ہورانے جس دم گل وچ سنگل ڈالے، کوئی نہ بولیا جدوں سپاہیاں تے مار لیاں ہاتھ کڑیاں، وہ آج کل آنگے پکڑن والے پھر نکل جا سن سب اڑیاں، اور آ جاؤ ہون دروازہ ہی کھلا، اوے اللہ دے آنا فرمانا، اللہ ذوالجلال دے حکم و دولیاں کرن والے آ جاؤ ہون دروازہ ہی کھلا۔ کدا دروازہ؟ بولو کدا دروازہ؟ اوے آ جاؤ ہون دروازہ ہی کھلا، تے نہ کر فخر دلیری، جو دن گزرن نیڑے نیڑے تے اجل تیاری تیری، اللہ ذوالجلال نے نا ساڑھے واسطے تربیت کرن لئی آمنہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم نو مبعوث فرمایا، اور پیارے پیغمبر علیہ السلام بہترین استاد بن کے آئے، اور مصطفیٰ بہترین روحانی باپ بن کے دنیا تے تشریف لے آئے۔ میں قربان جاواں، حضور نے ایسی تربیت فرمائی ہے کہ دنیا دی اندر ایسا راہبر بھی کوئی نہیں، ایسا مصلح بھی کوئی نہیں، ایسا مشفق استاد تے معلم بھی کوئی نہیں۔ حضور علیہ السلام نے آگے سونے مومنہ دی تربیت فرمائی۔ پہلے دعا کرو ہاں اللہ سانو مومن بنا، ایک مومن، ایک مومن، ایک مومن، ایک مومن، اللہ سانو مومن بنا دے۔ تے مومنہ دی صفتاں قرآن نے خود بیان فرمائیاں نے، ہن اونا دی تربیت واسطے حضور علیہ السلام تشریف لے آئے، تے آمنہ دلال علیہ السلام نے تربیت کی فرمائے۔ آپ فرماندے نے ایمان دا تقاضا ایوے کہ لوڑ اپنے آپنوں سریالی دیاں چوانیاں ٹھیانیاں تسا بہتیاں اگے بھارتیاں نے، تے سیانے سیانے بندے تسی او پیشاں بہ رہے ہو بارڈروں پار جا کے،
نکے نکے بالاں نو بے شک ساڈی مستقبل دی جماعت پنیری ہے، پر بچے نے نہ کسے لے انہاں نو تھوڑا تھوڑا نہیں پتہ لگدا تے انہاں نو ذرا سمجھایا بھی کرو تے تھوڑا جہاں نو پیچھے بٹھایا کرو، پتر گلاں نہیں کرنی، بولنا نہیں ہون بھی ہے، اور بولنا ہے بس جدوں بھی بولنا ہے، تسا نہیں بولنا۔ توجہ فرمایا جے ذرا، اللہ دے پاک پیغمبر علیہ السلام تربیت فرمان لگے۔ تربیت کی ہے؟ ہر ماں باپ اپنی اولاد دی تربیت کردا ہے نا، بیٹا اے نیکی دا کام ہے، اے گناہ دا کام ہے، پتر اے کریے تے ثواب ملے گا، اے کرانگے تے گناہ ملے گا، اے کرانگے تے جنت لبے گا، او کرانگے تے دوزخ جاوانگے۔ یہ تربیت ماں باپ سے آنے عقل مند ماپے اے اولاد دی تربیت کر دینے تے پیارے پیغمبر علیہ السلام تربیت فرما رہے ہیں۔ آپ فرما دینے مومن دی خوبی اے ہونی چاہی دیئے، مومن دی صفتیں ہونی چاہی دیئے، ایک شہدی اپنے آپنوں بھی لوڑے، اپنے آپنوں بھی ضرورت ہے، لیکن انہوں اے پتہ میرے محلے اندر کچھ ایسے لوگ نے جڑے غریب نے، میرے محلے دے غریبانوں بھی لوڑے، سردیاں دیاں راتاں آ گئیاں، سردیاں دے دن آ گیا، انہوں پتہ مینوں گرم کپڑیاں دی لوڑے تے میرے ہمسائے دے اندر یتیم بچے رہندے نے، اونا یتیمانوں بھی گرم کپڑیاں دی ضرورت ہے، میرے محلے دے اندر کوئی بیوہ خاتون رہندی ہے، اس بیوہ دے معصوم بچے آنوں بے سردی تو بچن واسطے کپڑیاں تے چادران دی ضرورت ہے۔ اے اللہ والا مومن بندہ اپنے نالوں زیادہ اینا غریبان دا خیال رکھ دا، اپنے نالوں زیادہ اینا ماڑیاں تے یتیمان دا خیال رکھ دا ہے، اپنیاں لوڑاں بعد وچ پوریاں کر دا، اینا ماڑیاں غریبان دیاں لوڑاں پہلاں پوریاں کر دا ہے۔ اور میرا ایمان اللہ دی رحمت تو کامل یقین ہے، تو غریبان دا خیال رکھ، عرش والا تیرا خیال رکھے گا۔ اوہ ماڑیاں دا خیال کر، کائنات دا رب تیرا خیال کرے گا۔ اور بعض اوقات ایسا بھی ہوندہ ہے کہ بندہ اپنے رب العالمین جس درجے تے بندے نو پہنچانا چاہتے ہیں نا، اپنے بندے دے عمال اس قابل نہیں ہوندے کہ بندہ اس درجے تک پہنچ جائے۔ اللہ کسے دی دعا دی برکت نال بندے نو اوتھے پہنچا دیندے نے، بندہ اپنے عمال نال اوتھے نہیں پہنچ سکدا۔ بعض اوقات اللہ انہوں کو تکلیف دے کے، کوئی پریشانی دے کے اس مقام تک پہنچا دیندے نے، کسے دی دعا دی برکت نال اللہ مقام عطا فرما دیندے نے۔ میں ایک واقعہ پڑھے ہے اور بڑا عجیب واقعہ ہے کہ ایک آدمی سعودی عرب چ رہن والا بندہ آندہ منو ایک خواب آیا۔ خواب کی ہے؟ خواب اندر تماشا نہ بناؤ، آرام نہ بیٹھو، اینا بچے انہوں ذرا سیٹ، بس آنکھوں نہ کچھ آنکھوں نہ بچے انہوں ذرا سیٹ دے، چلو پتر ہوتے دے، اٹھو شاہ نہ مارو نہ، بس ذرا سیٹ سے بٹھا دے، چلو شاہ بس ٹھیک، بس اینا بچے بس اینا بچے انہوں ذرا سیٹ تے پیار نہ ذرا سیٹ تے بٹھا دے، سیٹ تے بٹھا دے، بہ جو پتر بہ جو جتھے جگہ مل دیئے، گفتگو آپس دینا کریا کرو، سیانے بنیا کرو، توجہ فرمانا، میں چل نہیں سکاں گا، گفتگو نہیں کر سکاں گا، توجہ فرمانا ذرا۔ کہنے لگا بڑا عجیب واقعہ خواب آیا، خواب دے اندر ایک بندے دا نام لے کے دسیا گیا کہ فلاں بندے نو عمرہ کروا دے۔ ایک دفعہ خواب آیا، پھر دوسری دفعہ آیا، پھر تیسری دفعہ آیا، حتیٰ کہ ہے کہ خواب دے اندر منو ٹیلی فون نمبر بھی دسیا گیا کہ ایس نمبر تے رابطہ کر اور اس بندے نو عمرہ کروا دے۔ آندہ میں اپنے مسجد دے امام صاحب خطیب صاحب نو ملیا، میں انہوں نے دسیا جی منو مسلسل اے خواب آ رہے ہیں تے کی کرنا چاہیے دا؟ امام صاحب نے خطیب صاحب نے فرمایا
اگر تواڈے کول اینی گنجائش ہے وے تے تسی اس بندے نال رابطہ کرو. اگر تہاڈا رابطہ ہو جاندا او جڑا تواڈے ذہن چ خاکہ ہے او نمبر اگر تواڈے ذہن چ ہے وے تے اس بندے نال رابطہ کر کے اس بندے نو عمرہ کروا دیو. آندا ہے میں جو میرے ذہن اندر نمبر محفوظ سے میں اس نمبر تے کال کیتی, مرضی رب دی نمبر مل گیا. اگوں جس بندے نے ٹیلی فون اٹھایا میں انہوں اپنا مدعا دسیا, میں انہوں اپنا پروگرام دسیا, جناب میں تو انہوں عمرہ کروانا چاہنا ہوں. تے وہ ہس کے کہن لگا اوے عمرہ کسے نمازی بندے نو کسے نیک آدمی نو کرا, اسا عمرہ کر کے کی کرنا ہے. او انکار کردا رہا, میں اصرار کردا رہا, بالآخر میرا اصرار او دے انکار تے غالب آیا. او من گیا, عمرہ کرنے واسطے من گیا, لیکن ایک شرط لائی, کہن لگا چلو ہن تو آنا مجبور کرنا ہے تے میں عمرہ کر لینا, لیکن میری ایک شرط ہے. جی دسو. کہن لگا میں پلیوں ایک تیلا نہیں ہو خرچ کرنا. تو انہوں پتہ ہے نا کئی بندے ایسے ہوں دینے واندے نے چمڑی جائے پر دمڑی نہ جائے. انہیں ٹھیک ہے جویں آنا عمرہ آنا تے کر لینا وا, لیکن میری شرط ہے میں پلیوں کوئی پیسہ نہیں ہو لانا. انہیں آکھیا جناب میں جو پیسہ لان والا موجود ہوں, میں عمرہ ادا کرواواں گا, تو انہوں اخراجات میں برداشت کراں گا. لو جناب پروگرام طے ہو گیا, تشکیل والے آندا عمرہ کرنے واسطے آ گیا. مکہ پاک دے اندر پہنچے نے, مرضیاں رب دیاں جدو عمرے تو فارغ ہوئے نے, فارغ ہون دے بعد جدو واپسی دا سفر شروع کرن لگے نے, آج بیت اللہ تو الوداع ہون لگے نے, بیت اللہ چو روانہ ہون لگے نے. تے او بندہ کہن لگا یار زندگی دا پتہ کوئی نہیں دوبارہ آنا نصیب ہونا کہ نہیں, تے اگر اجازت دے میں تے میں 2 رکعتاں نماز ہی ادا کر لواں. آندا مینوں بڑی خوشی ہوئی, یا اللہ تیرا شکر ہے تو مینوں یہ توفیق عطا فرمائی, میں انہوں عمرہ کروایا. اللہ یہ دے دل چ پیار آ گیا, نماز دا پیار آ گیا, نماز دی محبت آ گئی ہے. اللہ سونے ہے بندہ نمازی بن گیا ہے. اور تو انہوں پتہ ہے بعض اوقات ایسا ہوندہ ہے بندہ کچھ چھوٹا جنہ عمل کردہ ہے تے انہوں یقین ہو جاندہ ہے, دل انہا خوش ہوندہ ہے تے مطمئن ہوندہ ہے, وہ سمجھدہ ہے میری زندگی دا اور کوئی عمل پتہ نہیں قبول ہویا کہ نہیں, لیکن اے عمل میرا اللہ ضرور قبول فرما لیں گے. انہا یقین ہو جاندہ ہے. آندہ میں بڑا خوش ہویا, یا اللہ تیرا شکر ہے عمرہ میں کروایا, اے دے دل دے اندر نماز دا پیار پیدا ہو گیا ہے. میں خوش ہو کے آکھیا ٹھیک ہے بھائی پڑھ لے, 2 رکعتاں پڑھ لے, پاویں 4 پڑھ لے. آندہ او نماز پڑھن لگ پیا, میں انتظار کرن لگ پیا, انتظار اور انتظار اور انتظار, تے بالآخر میں کافی انتظار دے بعد آکھیا سوچیا پتہ لیٹ کیوں ہو رہا. آندہ میں جا کے ویکھیا او سجدے وچ پیا تے او دی جان نکل گئی. سجدے دی حالت دے اندر تے روح پرواز کر گئی ہے. میں حیران ہی رہ گیا, اللہ اس بندے نو اینا عظیم مقام عطا فرمایا, اینا مرتبہ عطا فرمایا. لوگ دعاواں کر دے, ترلے کر دے تے منتاں کر دے نے, تہجداں پڑھ پڑھ کے دعاواں کر دے نے. اللہ چنگی موت ایمان والی, نماز والی, سجدے والی موت نصیب فرما دینا. یا اللہ کیسا عظیم تے خوش نصیب بندہ کہ جنہوں موت آئی تے سجدے دی حالت دے اندر, او سرحالی دے باسیو کوئی شک نہیں اے دے اندر ہے سجدہ تے سجدہ ہی. سرحالی دی مسجد کرے تے تاں بھی سجدہ, لاہور کرے تے تاں بھی سجدہ, پنڈی اسلام آباد دی مسجد نماز پڑھے تے تاں بھی سجدہ. پر یار اس سجدے دا مزائی کچھ اور جیڑا کعبۃ اللہ دے سین وچ کیتا جائے.
اس سجدے دا مزہ ہی کچھ اور ہے تے پھر اس سجدے وچ پیا تے جان نکل گئی ہے، روح پرواز کر گئی ہے۔ آندہ میں حیران ہی رہ گیا، کفن دفن تو جدوں فارغ ہوئے نا، آندہ میں او دی بیوی نال رابطہ کیتا، میں پوچھا تے صحیح اللہ نو یہ دی کیڑی ادا پسند آ گئی ہے، ایک کیڑی نیکی کردہ رہے ہے جدی وجہ تو اللہ نے انو ایڈی بہترین موت نصیب فرما دیتی ہے۔ آندہ میں او دی بیوی نہ جدو رابطہ کیتا، میں پوچھیا بی بی گل کیے تیرے خامد اندر کیڑی خوبی سے، کیڑا ایڈا آلہ عمل کردہ سے جیسا عمل دی وجہ تو اللہ نے انو اینی عظیم موت نصیب فرما دیتی ہے۔ تے آندھی ہے کہ عام ایک سادہ جا مسلمان بندہ سی تے میں بھی نہیں جان دی کو خاص عمل تے ایدہ ہے ہی نہیں سی، ہاں ایک عمل ایسا سی کہ میں سمجھنیا شاید اللہ نے اس وجہ تو انو اینا مقام عطا فرمایا۔ آندھی ہے میرے گھر دے نال دیوار سانجیے، میرے ہمسائے دے اندر ایک خاتون رہندی ہے، او دا خاوند فوت ہو چکا ہے، نکے نکے او دے یتیم بچے نے، او بیوہ اپنے یتیم بچیاں دے نال اپنی زندگی دے دن پورے کر دیے پہ تے جدن دا او دا خامن فوت ہویا اودوں تو لے کے میرے خامن دی ایک اچھی عادت ایسے بازار دے اندر جدوں جاندہ جو کچھ اپنے بچیاں واسطے خرید کے لے آؤندہ او ہوئی اینا یتیمہ واسطے خرید کے لے آؤندہ۔ اور سرحالی والے ہو میں ایسے واسطے کہا کرنا اولاد نال پیار کرنا گناہ نے، بچیاں نال محبت کرنا جرم نے، پر یار کسے یتیم دے سامنے اپنے بچیاں نال بہتا پیار نہ کریا کر، کسے یتیم دے سامنے اپنے بچیاں نال بہتا لاڑ نہ کریا کر، کتے یتیم دا دل نہ دکھ جائے، یتیم دیاں اکھاں چو کتے آنسو نہ ڈگ جان۔ اے یتیم بچیاں دے نال بیوہ رہندیے پہ میرا خامد جو اپنے بچیاں واسطے خرید کے لے آؤندہ او ہوئے نہ یتیمہ واسطے لے کے آؤندہ، اور اپنے گھر آن تو پہلا اونا دا دروازہ کھٹکھٹاندہ، دروازہ کھڑکا کے اونا دا سامان اونا بچیاں دے حوالے کردہ تے بچیاں دے چہریاں تے خوشیاں دوڑ جاندیاں، بچے خوش ہوندے تے ماں خوش ہو جاندے، جان دے ہونا بچیاں دیاں خوشیاں ویچ ماپیاں دیاں خوشیاں ہوندیاں نے، بچے دکھی ہون اولاداں دکھی ہون تے ماپے دکھی ہو جاندے نے، اولاداں سکھی ہون تے ماپے سکھی ہوندے نے۔ آندھیے نکے نکے معصوم بچے جدو اپنے مطلب دیاں چیزاں ویندے تے خوش ہوندے، انج اپنی امی دے گلے دے اندر باواں کھلار کے اپنی امی نو مسکران دے ویندے۔ آندھیے میں کئی دفعہ ویکھے جدوں بچے خوش ہوندے اپنے یتیماں نو ویکھ کے ماں خوش ہو جاندے تے اپنا چہرہ آسماناں دی طرفے اٹھا لیندے تے کئی وارا میں سنے آندھی سی وے میرے یتیماں تے پیار دا ہاتھ رکھن والے میرے یتیماں نال شفقت کرن والے میرے یتیماں نال محبت کرن والے اللہ تیری آخرت نو بہتر فرما دے۔ نعرہ تکبیر، نعرہ تکبیر، سانے مصطفیٰ، سانے صحابہ، کاری مقدی فربانی صاحب، میرے بچیاں تے ترس کرن والے میرے یتیماں نو پیار دین والے اللہ تیری آخرت نو بہتر فرما دے وے۔ آندھیے منو انج لگدا اس بیوہ دیاں دعاواں نے اے دی آخرت نو بہتر فرما دیتا ہے۔
دعاواں لیا کرو یتیماں کولوں، دعاواں لیا کرو ماڑیاں کولوں، دعاواں لیا کرو غریباں کولوں۔ اللہ نے جے تینوں 4 ٹکے عطا فرمائے نے، فرعون نہ بن جائی زمین تے۔ اللہ ذوالجلال نے جے تینوں دولت عطا فرمائی ہے، زمین تے رہ کے اپنے آپنوں بندہ ہی سمجھدا رہی، آکڑ خانہ بن جائی۔ اور تینوں پتہ نہیں جیڑا رب دولتاں دین تے قادر ہے، او کھولین تے بھی قادر ہے۔ کیوں جی رب کو طاقت ہے کہ نہیں؟ اور جیڑا رب دولتاں دین تے قادر ہے، او واپس چھین لین تے بھی قادر ہے۔ اس واسطے ڈردا رہیا کر اللہ ذوالجلال دے قہر کولوں، او دے غصے کولوں ڈردا رہیا کر۔ اور صاحب دل نے کیا جیم جدوں سے ماں دے پیٹ اندر، جیم جدوں اوے آکڑ خامہ بہتے آسے آنے ہیں، جیم جدوں سے ماں دے پیٹ اندر، دس خاں کون سی رزق عطان والا، ہونو ہوئے جوان تے آخنائے، میں وہاں بڑا بہادر کمان والا، نہ کر مان رحمان تھی رہ ڈردا، نہ کر مان رحمان تھی رہ ڈردا، مت آ جائی وقت منگ کھان والا۔ نہ آکڑیا کر، کیونکہ آکڑتے فخر میرے رب نو وارا نہیں کھاندا۔ مومن دی نشانی کیے، ایک مومن دی خوبی کیے، اپنے نالوں زیادہ اپنے مسلمان بھائی دیاں لوڑاں دا خیال رکھ دا، اپنے مسلمان بھائی دیاں ضرورتاں دا خیال رکھ دا، اپنیاں لوڑاں بعد وچ پوریاں کر دا، اپنے مسلمان بھائی دیاں ضرورتاں پہلا پوریاں کردہ۔ اور وجہ کی ہے؟ وجہ ایوے کہ اس نبی نے تربیت بڑی اعلیٰ فرمائی ہے۔ استاد بڑا کامل ہے، استاد بڑا بہترین ہے، جنہیں انی اعلیٰ تربیت فرمائی ہے۔ اور انہاں صرف زبان تو فرمایا نہیں بلکہ اپنے عمل تو ثابت کر کے دکھایا۔ اللہ اللہ ایک دن حضور علیہ السلام تشریف فرمانے، سبحان اللہ، صحابہ بیٹھے نے، آن والا ایک آیا تے آگے کہنے لگا اے محمد صلی اللہ علیہ وسلم، میں مسافر ہاں، بھوک لگی ہے، میرے کھانے دا کو بندوبست کرو۔ نبی علیہ السلام نے اپنے گھر پیغام بھیجیا، ایک گھر، پھر دوجے گھر، پھر تیجے گھر، پھر چوتھے گھر، نبی پاک دیاں بیک وقت 9 یا 11 بیویاں نے، تے ساریاں کروں ایک کوئی سنیا آیا سونیو، پانی تو علاوہ گھر وچ شے کوئی نہیں۔ حضور پانی تو علاوہ گھر وچ شے کوئی نہیں، حالانکہ گھر اس نبی دا ہے کہ میرا ایمان ہے، نبی دعا کرے تے اللہ احد پہاڑ نو سونے دا بنا دے وے۔ گھر اس نبی دا ہے کہ جنہاں نو اللہ دی طرفوں آفر آئی ہے، محبوب آکھو تے میں وادی بطحا نو تواڈے واسطے سونے دا بنا دیا۔ تے میرے آقا علیہ السلام دعا فرمایا کر دے، اللہم احینی مسکینا، اللہ دولتاں دی لوڑی نہیں، دولتاں دی پرواہی نہیں، دولتاں دا لالچی نہیں، دولتاں دا پیاری نہیں۔ دعا کیے اللہم احینی مسکینا وامتنی مسکینا واحشر لی فی زمرۃ المساکین۔
اللہ جب تک زندہ رکھے مسکین بنا کے رکھیے. اللہ جدو اپنے کول بلائے تے سونیا مسکین بنا کے بلائے. تے اے عرشاں والیا ربا قیامت نو جدو اٹھائیں تے منو مسکیناں دی صف وچوں اٹھائیں. نبی نو دنیا دے مال دی لالچ ہی کوئی نہیں. حضور علیہ السلام دے سارے گھراں چوں ایک پرونے دی روٹی لبھی. ہن حضور نے نا اپنے صحابہ نو مخاطب فرمایا. آپ فرماندے نے کون ہے بھائی جیڑا آج میرے پرونے نو کھانا کھوائے گا؟ سبحان. ایک صحابی اٹھے حضرت ابو طلحہ رضی اللہ تعالی عنہ تے عرض کر دینے سونے ہو میں کھانا کھواواں گا تے اے پتہ ہی نہیں بھی گھر کچھ ہے بھی ہے کہ نہیں. حضور میں کھانا کھلاواں گا. مہمان نو باؤں پھڑیا لے گا گھر پہنچے بیوی نو پوچھیا سنا کرما لیے کو کھان پین نو شے ہے؟ انہیں ہے جی کھانے دے نام دے چند ٹکڑے نے. بچیاں نے بھی اجے کھانا ہے وہ بھی بھوکے نے میں بھی کھانا ہے تساں بھی کھانا ہے. آرڈر کیے فرمان لگے ہونا کیے اج اساں بھوکیاں سونا تے نبی دے مہمان نو کھوانا ہے. دعا کرو ہاں اللہ سانو بھی انج دا ذوق نصیب فرما دے. ہولی ہولی آمین آکھیا جی. نبی پاک علیہ السلام دا صحابی ہے. تربیت کیسی ہے؟ تربیت کیوں نہ ہوندی کہ میرے آقا جدو قباء بستی تشریف لے گا نا ہجرت دے موقع تے آپ نے پہلا خطاب جیڑا ہوتے واضح فرمایا. حضرت عبداللہ بن سلام رضی اللہ تعالی عنہ اجے مسلمان نہیں سن ہوئے بہت بڑے یہودیاں دے عالم سن. تے آندے نے میں سوچ لے کے آیا ایک پروگرام بنا کے آیا بھی میں اس نبی کولوں اے سوال کرنے نے اور انہاں سوالاں دے جواب صرف نبی دے سکدا ہے. جے تے اے نبی ہوئے تے جواب دیں گے تے جے نہ جواب دے سکے تے پتہ لگ جائے گا بھی اصل حقیقت کی ہے. پر او تے قسمت چنگی نصیب چنگا. آندے نے میں آیا پوچھنا پوچھانا تے بات دی گل سی. اینج دوروں مصطفیٰ دا چہرہ ویکھیا تے آندے نے میرے دل نے گواہی دیتی عبداللہ ایڈا سونا چہرہ جھوٹے بندے دا ہو سکدا ہی نہیں. ایڈا حسین چہرہ جھوٹے بندے دا نہیں ہو سکدا. اوتھے نبی علیہ السلام اے خطبہ ارشاد فرما رہے سر. آپ فرما دینے افشو السلام وَأَطْعِمُ الطَّعَامَ وَاصِلُوا الْأَرْحَامَ وَصَلُّوا بِاللَّيْلِ وَالنَّاسُ نِيَامٌ تَدْخُلُوا الْجَنَّةَ بِسَلَامٍ. ترجمہ کیے ترجمہ سن لو. آپ فرما دینے افشو السلام سلام عام کر دیو ایک دوجے نو بہتا سلام آکھیا کرو. اسی تے پروٹوکول دے چکر جی رہ جانے میں ایڈا وڈا مولوی صاحب میں ایڈا وڈا شیخ صاحب ایڈا وڈا مفتی صاحب ایڈا وڈا علامہ صاحب ایڈا وڈا میں جج ہاں ایڈا وڈا میں پولیس افسر ہاں ایڈا وڈا میں جناب نمبردار ہاں ایڈا وڈا میں ایم پی اے ہاں ایڈا وڈا میں ایم این اے. میں پہلا لوکاں نو سلام آکھاں اور سونیو پروٹوکول چو نکلو. نبی دا فرمان ہے ہر وڈے نو چھوٹا پہلا سلام آکھے. چھوٹے نو چاہیدہ وڈے نو سلام آکھے. میرے پاک پیغمبر علیہ السلام تربیت فرما رہے نے افشو السلام. اور صحابہ نا دو ساتھی جا رہے نا تے راج درخت آ گیا. ایک صحابی ایدروں انجنوں ہو گیا دوجہ ایدروں انجنوں ہو گیا تے اگے جا کے ایک دوجے نو آندے نے السلام علیکم. انج سلام ایک دوسرے نو آندے تے آقا فرماندے نے افشو السلام سلام عام کر دیو
وَأَطْعِمُوا الطَّعَامَ، ایک دوجے نو روٹی کھوایا کرو. روٹی ہولی ہولی بولے آجے مہنگائی بڑی ہے. روٹی ایک دوجے نو کھوایا کرو. اطعموا الطعام. تے نمبر 3 واصلوا الارحام، لوکاں نو جوڑیا کرو توڑیا نہ کرو. لڑائیاں پایا کرو کہ مکایا کرو؟ لڑائیاں مکایا کرو، لڑائیاں پایا نہ کرو. واصلوا الارحام وصلوا باللیل والناس نیام. لوکی سو جان تے اودوں رب نو منایا کرو. تے سونےو لبے گا کیا 4 کام کرنے نے. افشوا السلام، اطعموا الطعام، وصلوا الارحام وصلوا باللیل والناس نیام. 4 کام کرانگے تے لبے گا کہ فرمایا تدخلوا الجنت بسلام. اللہ دے جنت ویچ سلامتی نہ داخل ہو جاؤ گے. یہ تربیت اس استاد نے کیتی ہے. پیارے پیغمبر علیہ السلام دا شاگرد تے صحابی پرونے نو گھر لے گیا. بیوی نو کہن لگے نہیں اللہ والیے انج کر اج بچیاں نو بھوکھے ہی سوان دے. تے اج آپاں دوواں وی بھوکھے ہی سونا ہے. اج نبی دے پرونے نو رجانا تے کتھوں دی کرمالی کو ساڈے ورگی دی چکی لیا دا مسیتوں پروڑیاں نو گھر پوری نہیں ہوندی اینو پروڑیاں نو کھوان دی پئی ہے. اے نہیں آکھیا وہ بھی نبی دی تربیت یافتہ سی. حضور سرتاج بالکل ٹھیک ہے. تھوڑی دیر بعد جناب بچے سو گئے نے. ہن کی آرڈر ہے؟ فرمان لگے دسترخوان لگا دے. اور عرب لوگ مہمان نواز بڑے نے، مہمان نال بے کے کھانا کھاندے نے. انج دسترخوان لگا دیتا گیا. جو کچھ ہے سی گھر چ لیا کے سامنے رکھ دیتا گیا. کول دیوا بلدا پیا، چراغ جلدا پیا. کہن لگے انج کرنا میں بھی پرونے دے نال مہمان دے نال بہ جانا وا. تے اے جڑا چراغ بلدا پیا اینو ٹھیک کرن دے بہانے پھوک مار کے بجھا دیں. میں ایویں ہی ہاتھ ماردا رہواں گا، میں ایویں ہی منہ ہلاندا رہواں گا. مہمان سمجھے گا میزبان پرونے دے نال بہ کے کھانا کھاندا پیا تاکہ تسلی نہ رج کے کھانا کھا لوے. میں قربان جاواں سارا ٹبر بھوکھا ستا ہے. ایک نبی دے مہمان نو کھانا رج کے کھلایا. او سرحالی والے او قسمت دی گل ہے یار، نصیبان دی گل. دن چڑھیا کائنات دے امام علیہ السلام تشریف فرمانے. انج مسجد نبوی دی دیوار نہ ٹیک لگا کے آقا جلوہ افروز ہونگے. تے سامنے او جناب ابو طلحہ مسجد دی اندر داخل ہوئے. میرے آقا نے ویکھیا. آپ فرما دینے او پیارے ابو طلحہ جی میں راتی پرونے نو روٹی کھوائیا منو تیرے آن تو پہلا سارا قصہ جبریل سنا گیا ہے. جی میں کھانا کھلائے جبریل ساری کہانی منوں دس گیا نے. بلکہ ایک دوسری روایت دے اندر موجود ہے. آپ فرماندے نے جی میں تو مہمان نو کھانا کھلایا او دیتے عرش والا رب بھی تعجب کر دائے بیا. میں آنا ایو خوش نصیب نے جنہاں نو قرآن آندہ وَيُؤْثِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ وَلَوْ كَانَ بِهِمْ خَصَاصَةٌ وَمَن يُوقَ شُحَّ نَفْسِهِ فَأُولَٰئِكَ هُمُ الْمُفْلِحُونَ. نعرہ تکبیر، نعرہ تکبیر. شان مصطفیٰ، شان صحابہ. محمد قاری، محمد رفیق قاری دی فرمانی صاحب. گل تے آکے مک دی ہے تربیت. استاد کامل ہونا چاہیے. اللہ سانو بھی کامل استاد عطا فرما. آمین تے کہہ دیو.
استاد کامل ہونا چاہیے، وہ دے واسطے ضروری ہے کہ پہلا استاد اپنے اندر وہ خوبیاں پیدا کرے۔ استاد جنہ نیک ہوئے گا، متقی ہوئے گا، پرہیزگار ہوئے گا، عبادت گزار ہوئے گا، للہیت والا اور اخلاص والا ہوئے گا، شاگرداں تے اونا زیادہ اثر ہوئے گا۔ اور استاد کیسا؟ قربان جائے، ایک دن نبی علیہ السلام آپ تشریف فرمانے، مسجد دے اندر صحابہ بھی بیٹھے نے، ایک بی بی نا حضور علیہ السلام دے کول آئی، ایک چادر تیار کیتی ہے تے آ کے اللہ دے پاک نبی نو عرض کر دیے، سونےو اے چادر میں اپنے ہتھاں نال بن کے آپ تیار کر کے لے آندیے، سونےو جے میرے کولوں تحفہ قبول فرما لو، اے چادر تسی پہن لاؤ تے میری محنت دا مول پورا ہو جائے گا۔ نبی پاک دی عادت سی کہ آپ تحفے صحابہ کولوں، صحابہ تحائف لے کے آؤندے، نبی علیہ السلام تحائف وصول فرما لیا کر دے۔ صحابہ دے نے اللہ دے پاک پیغمبر نے چادر وصول کر لئی اور آپ نو پسند بھی بڑی آئی، ضرورت بھی ایسی، انی پسند آئی کہ آپ گھر تشریف لے گئے، پہلی چادر اتاری تے نمی چادر میرے پاک پیغمبر علیہ السلام نے زیب تن فرما لے، مسجد دے اندر تشریف لے آئے، صحابہ دے نے نبی پاک نو چادر پھبی بھی بڑی ہے۔ کئی ہوندے نا ایسے لوگ جویں دی جی کرے ٹوپی پالن، جویں دی جی کرے جتی پالن، جویں دی جی کرے جراباں پالن، انہوں نے ہر شے پھب جاندی ہے، اور میری مصطفیٰ دی ذات نو والا کیوں نہ پھبے؟ اس جیسا تے رب نے دوجا بنایا ہی کوئی نہیں۔ صحابہ دے نے چادر پھبی بھی بڑی، اللہ دے پاک پیغمبر علیہ السلام تشریف فرما، سامنے ایک صحابی بیٹھے سن تے عرض کر دے نے، سونےو چادر تو آنو بڑی پھبیے پر جے کتے مینوں دے چھوڑو تے بڑی گل ہے۔ ان ساڑھے ارگا ہوندہ وہ آندہ ہو تو دین جو کا کچھ نہیں تے لین ہی بیٹھا سے، وہ تو دی نظر لا کے بیٹھا سے، دین جو کا پلیوں کچھ نہیں ہو، اے بھی نہیں آکیا۔ خدا دی قسمیں میرے مصطفیٰ نے متھے وٹ نہیں پایا، تیوڑی بھی نہیں پائی، ایتھوں اٹھے حضور دوبارہ گھر تشریف لے گیا، پرانی چادر میرے پاک نبی نے پہن لئی، نمی چادر لے آندی تے اپنے صحابی دے حوالے کر دیتی ہے۔ سنو کان لا کے عورت ایک آئی، سنو کان لا کے عورت ایک آئی، بطور تحفہ ایک چادر لے آئی، نبی پاک نے زیب تن فرمائی، مرید ایک بیٹھا ہویا سی گا اگے، مرید ایک بیٹھا ہویا سی گا اگے، کہن لگا چادر کنی سونی پھبے، ذرا مسکرائے نبی پاک، ذرا مسکرائے تے بات سنائی، تینوں چنگی لگ دی تے توں لے جا پائی، ذرا مسکرائے تے باتیں سنائی، تینوں چنگی لگ دی تے توں لے جا پائی، تیرا دل چادر نو ترسے نہ یارا، اسیں ایداں ہی کر لوانگے گزارا۔ توں لے جا، توں اپنا دل خوش کر لے، ساڈی خیر ہے۔ ہن صحابہ آخر ایک دوسرے دے ساتھی سن، کلاس فیلو کہہ لو، کہنے لگے یار بڑا ماڑا کیتا ہے، تینوں اللہ دے رسول علیہ السلام دی عادت مبارکہ دا بھی پتہ ہے کہ نبی پاک نو جیڑا بندہ سوال کرے حضور نے کدی خالی موڑیا، جدوں سوال کرے پلے نہیں تے ادھار لا کے نبی علیہ السلام دے دیا کر دے،
لیکن خالی نہیں سن موڑ دے یار تینوں یہ بھی پتہ ہے حضور نو لوڑ بھی ایسی آپ نو چادر پھبی بھی بڑی تے تو اللہ دے پاک پیغمبر علیہ السلام دی طبیعت تو واقف بھی ہیں کہ اگر میں منگ لئی تے حضور نے انکار بھی نہیں کرنا تے یار تینوں چادر نہیں سی منگنی چاہی دے ہن او دا بھی اگو جواب سن والا جے کہن لگا ساتھیو گال سنو اے مینوں بھی پتہ اللہ دے پاک پیغمبر نو چادر دی ضرورت بھی سے حضور علیہ السلام نو جچی تے پھبی بھی بڑی سے پر یار مینوں بھی پوچھو نا میں وہ چادر کیوں اللہ دے نبی کو لو منگی ہے اصل گال اے سے میں سوچیا اے چادر نبی پاک دے مبارک جسم نال لگ گئی ہے ہن میں اس چادر نو ہنڈانا نہیں استعمال نہیں کرنا میں اپنے گھر جا کے اینو سنبھال کے رکھاں گا میں اپنے گھر والیاں نو جاندا وصیت کراں گا میں مر جاواں تے اس چادر نو میرا کفن بنا دیا میں مر جاواں تے اس چادر نو میرا کفن بنا دیا جے تاکہ اے میرے جسم نال لگ جائے تے نبی دے مبارک جسم دی برکت نال اللہ میرے تے جہنم دی آگ نو حرام فرما دے میرے بھائی میرے برادر تربیت دا آپ نے ایسا انداز اختیار فرمایا پہلا اپنے عمل تو ثابت کیتا ہے کیوں قرآن جو کہنے وَيُؤْثِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ وَلَوْ كَانَ بِهِمْ خَصَاصَةٌ وَمَن يُوقَ شُحَّ نَفْسِهِ فَأُولَٰئِكَ هم المفلحون یار اپنے معاشرے اندر اپنے محلے اندر اپنے پنڈ اندر اپنے اردا گرتے چیزاں پیدا کرن دی کوشش کریے نا اپنے مسلمان بھائی دا زیادہ تو زیادہ خیال رکھیے جویں میرے پاک پیغمبر علیہ السلام نے اپنے غلاماں نو ول دسیا طریقہ دسیا کہ ادھروں مکیوں ہجرت کر کے مدینہ طیبہ صحابہ آئے نے ادھر مدینے دے رہن والے انصار نے ادھر مکیوں ہجرت کر کے آن والے مہاجرین نے میرے آقا علیہ السلام نے انہاں دوواں نو آپس دے اندر پائی پائی بنا دیتا مواخات قائم فرما دیتی اے مہاجر اے انصاری انہاں دوواں نو پرا بنا دی اور اس موقع تے جدو سارے صحابہ مکی تے مدنی آپس جنہاں نو پائی پائی بنایا نا تے اس موقع تے جناب علی المرتضی رضی اللہ تعالی عنہ اکھاں چو آنسو نے تے نبی علیہ السلام فرماندے نے پیاریا خیریت ہے کیوں پریشان ہے تے عرض کر دینے سونیو سارے آنو پائی پائی بنا دیتا جے تے علی کلائی رہ گیا تے او دو نبی علیہ السلام نے فرمایا سی آپ فرماندے نے انتا اخی فی الدنیا والآخرہ او پیارے علی تو دنیا ویچ بھی میرا پائی ہے تو آخرت ویچ بھی میرا پائی ہوئے گا اس موقع تے نبی علیہ السلام دا فرمانے گرامی ہے آپ نے پائی پائی بنا دیتا اور انہاں دی ذرا محبت دا اندازہ تے کرو اینج اپنے مہاجر بھائی نو سامنے بٹھایا کہنے لگا بھائی جان کار بار بچے بیویاں خاندان برادری وطن سارا کو چھاڑ آئے ہو جی بالکل چھاڑ آئے اچھا پھر انج کرو میرے کول دو باغ نے ایک میں رکھ لینا ایک تسی لے لو ذرا اپنے گریبان چ میں بھی تے تسی بھی چانکو اپنے اردا گے ایتھے تے خون سفید ماں جمے سکے پرہا دوسرے پرہا نو روٹی دین واسطے تیار نہیں تے جو عزت دی روٹی کھاندا تے لبنے انہیں گڈی خرید لئیے بالکل انہیں 2 نمبری ضرور کیتی ہوئے گی انہیں مکان بنا لیا انہیں پیسے کتھوں آ گیا نے
ایتھے ماں جمے پرا ایک دوسرے نو برداشت نہیں کر دے اور نہ دا آپس وچ کوئی رشتہ نہیں، نہ چاچیوں نہ تایوں نہ مامیوں نہ ماسیوں نہ پھوپھیوں نہ نانکیوں نہ دادکیوں، کوئی رشتہ نہیں، بس ایک کوئی رشتہ لا الہ، پڑھ لو لا الہ، بس ایک کوئی رشتہ کلمے والا۔ کہنے لگا میرے دو مکان نے، ایک تو لیلا ایک میں رکھ لینا وا، میرے دو باغ نے، ایک میں رکھ لینا ایک تو لیلا۔ اور چشم فلک نے شاید انج دا منظر نہیں تکیا ہوئے گا، کہنے لگا میریاں دو بیویاں نے، ایک نو میں طلاق دے دینا وا، عدت گزر جان دے بعد تو او دے نال نکاح کر کے اپنا گھر آباد کر لئی۔ ہن ادھر بھی اشارے، ادھر بھی اشارے، ادھر بھی ہمدردی، ادھر بھی ہمدردی دا جذبہ، تے انہاں بھی اے نہیں آکھیا گھر لبدا پیا تے بڑی اچھی گل ہے، مکان مل گیا، باغ لبدا پیا تے ساڈا بھی حق بندا سارا کچھ چھڈ کے آئے ہاں، تے سب تو وڈی گل تے اے کہ بیوی لبدی ہے پئی گھر آباد ہو جائے گا نہیں۔ کہن لگے تواڈے مکان توانو مبارک، تواڈیاں بیویاں توانو مبارک، تواڈے باغ توانو مبارک، اللہ نے مینوں ہاتھ پیر عطا فرمائے نے، مینوں مدینے دے مین بازار دا راہ دسو، محنت میں کراں گا، برکتاں رب فرما دے وے۔ میں قربان جاواں، اپنے بھراواں نو اپنے واسطے بوجھ نہیں سمجھیا، انہاں نو پتہ انہاں نو پتہ سے کہ اے مال دنیا دیاں دولتاں اے ساریاں عارضی چیزاں نے، کیونکہ مال ہووے، عزت ہووے، اولاد ہووے، اے ساریاں چیزاں تقسیم کرن والی ذات ایکو رب العالمین دیئے۔ اے دنیا دے مال دی حیثیت کی ہے، اے کسے انسان دے اختیار وچ نہیں بلکہ رب رحمان دے اختیار وچ۔ اللہ ذوالجلال بہتی دولت دے وے تے تد وی اللہ تھوڑی دے وے تے تد وی تقسیم کی دیئے، وہ بولو تقسیم کی دیئے، تقسیم رب العالمین دی۔ اور بڑی پیاری صاحب دل نے گل کیتی ہے، آندہ کتے چیرے چوچو کر دینے، کتے رنگی رہندے اڈے نے، کتے چیرے چوچو کر دینے، کتے رنگی رہندے اڈے نے، کئی وچ بڑھاپے جوان دسن، کئی وچ جوانی بڑھے نے، کتے ٹانگے جوگے پیسے نہیں، کئی چاڑ جہازی اڈے نے، کتے ٹانگے جوگے پیسے نہیں، کئی چاڑ جہازی اڈے نے، اور یار کتے اگلے ڈنگ لئی جڑ دی نہیں، کئی دین دے پھر دے چھٹے نے، واہ مولا تو اپنیاں قدرتاں دے کیسے پیارے نقشے کٹے نے، ہے ایک کوئی وال انگوران دی، کچھ مٹھے نے کچھ کھٹے نے۔ اور گل بڑی پیاری کر دینے، ہاتھ لایا میلے ہندے کئی توے تو ہندے کالے نے، کئی مارے ہوئے نصیبان دے، کئی بہتے ہی کرماں والے نے، کتے لسی پینو مل دی نہیں، کئیاں کتے دودھی پالے نے، کتے
سونا سونا ہی سونا ہے کتے کنا وچ نوالے نے کئیاں نویں لے گل پالے نے کئیاں لا پرانے سٹے نے ہے اکوئی ول انگوران دیے کچھ مٹھے نے کچھ کھٹے نے اور فرماندے نے دو پرانے ماں پیو جائے ایک مشرک ایک مواحد ہے ایک من دے کئی خداوانوں ایک کہندائے اللہ واحد ہے ایک بدتاں لئی مار جاندے نے ایک سنتاں اتوں کٹے نے ہے ایک کوئی وال انگوران دی کچھ مٹھے نے کچھ کھٹے نے میرے پاک پیغمبر علیہ السلام نے تربیت کی فرمائی ہے وَيُؤْثِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ وَلَوْ كَانَ بِهِمْ خَصَاصَةٌ وَمَن يُوقَ شُحَّ نَفْسِهِ فَأُولَٰئِكَ هُمُ الْمُفْلِحُونَ ایمان دا تقاضا اے وے ایمان دا نام ہے کہ اپنے آپ نالو زیادہ اپنے مومن اپنے مسلمان پائی دی ضروریات زندگی دا خیال رکھیا جائے اللہ ساڑھے اندر وہ جذبہ اخوت اور جذبہ محبت پیدا فرمائے اور کتاب و سنت دے مطابق زندگی بسر کرندی توفیق بخشے سبحانک اللہم و بحمدک اشہدو ان لا الہ الا انت استغفرک